چھنگ آکھدا پیا۔ کھلو چل، کھلو چل۔ میں تیرا حساب لا لینا۔ اک توں میرے پتر نوں مارے، اتوں توں پیو اوہدے نوں وی مارنا اے۔ ایہہ آ ویکھ لا، ایہہ آ ویکھ لویں، تیرا میں حساب بنھ لینا۔ کی حال ہے باجی؟ میں ٹھیک ٹھاک چندا، توں سنا، توں ٹھیک اے تے کس طرح آنا ہویا اے؟ ہاں، میرے کول ای پچھیا کر کس طرح آنا ہویا۔ کدے توں آئی، 4 سال ہو گئے نیں، کدے آئی ایں میرے گھر؟ اڑیے، میں تینوں کی دساں، گھر دے کم کار ای اینے ہوندے نیں کہ ٹائم ای نہیں لگدا ہیگا۔ باجی، میں وی سارے گھر دا کم کرنی آں۔ اچھا لے، میں نا مٹھا بنایا سی، میں کہیا اپنی باجی نوں جا کے دے آواں۔ اچھا، سیویاں پکائیاں نیں تے کیہڑی خوشی چ پکائیاں نیں؟ ہیں، مینوں تے گلاں ای کجھ ہور لگدیاں نیں۔ باجی، جو توں سوچ رہی ایں نا، ایسا کچھ وی نہیں ہیگا۔ اوہ میں تاں ویسے کھان لئی بنائیاں نیں تے میں کہیا چل تینوں وی دے داں۔ ہاں، نہیں، ایہہ توں بہت چنگا کیتا ہیگا کہ جیہڑیاں توں سیویاں لے آئی ایں، میرے بندے نوں بڑیاں پسند نیں۔ ہنے میں سوچ ای رہی سی کہ میں سیویاں پکاواں۔ چل ہن میں نہیں پکاندی، کیوں کہ میری سہیلی جیہڑی اوہ سیویاں لے آئی تے مینوں کاہدی ضرورت اے پکان دی؟ او مینوں پتہ اے بھائی جگے نوں وی بڑا شوق اے مٹھے دا، نال تینوں وی شوق اے، اس لئی میں تیرے واسطے وی سیویاں لے آئی آں۔ ایہہ تے توں بڑا چنگا کیتا اے، سہیلی ہووے تے انج دی ہووے، نہیں تے نہ ای ہووے۔ باجی، اینیاں مٹھیاں نہ مار، تے کدے توں وی میرے گھر آ جایا کر، اس نال وی زیادہ مٹھا بنا کے تینوں کھواواں گی میں۔ نہیں اڑیے، کوئی گل نہیں گی، پیار نال بندہ بلا لوے نا تے ایہو ای سب کجھ ہوندا اے۔ ہن ادھیاں سیویاں جیہڑا تیرا بھائن کھاوے گا تے ادھیاں میں کھاواں گی، رہ گئی آن والی گل۔ تے آہ پرسوں میں لنگھی گئی آں، میں پچھیا تیری سس کولوں، اوہ آہندی اے کہ شہر گئی ہوئی اے، تے فیر میں تیری سس کول بہنا سی، اس لئی فیر میں گھر آ گئی۔ باجی، توں بہت بہانے بنانی ایں۔ چلو ٹھیک اے، میں جانی ہاں ہن۔ چنگا۔ سیویاں آئیاں نیں، ہن جگا پتہ نہیں کتھے رہ گیا۔ ہائے ہائے، کیہڑے حالات رہ گئے جندو بھائیڑی۔ جدوں میرا وقت ویلا ہا نا، میں ایڈی چنگی سوہنا کھاندی۔ آ میری منجی بھج گئی اے، تے گندی نونہہ نوں تے گندے پت نوں نہیں آئی۔ سمنا تے اماں سمنا، بھاویں اتے سوے تے بھاویں تلے سوے۔ اوئے لکھ لعنت کتی ولایت دی، اے کویا منجی بھنی اے، نہ میں تینوں دسدی نہ منہ پئی۔ ہاں، ماں چھڈ، دسدی نہ منہ پئی تینوں۔ بیچارہ، میں آکھاں خالی منجی پئی تے میں اتے بہہ گئی آں۔ نہ پئی پھدی، نہ پئی پھدی، سوٹی ڈھک دی تھاؤں میں۔ حرامے خور، تینوں میں آکھیا کم کم کرنا تے توں میم لمی ہوئی پئی اے، تینوں حیا شرم کوئی نہیں آندا؟ لکھ لعنت تیری، میں ادھروں کم، اوئے حال اوئے۔ اے ساڈے منوں کداں کنجر خانہ جاونا اے، نہیں تسی لڑدیاں کھلوتیاں ہوندیاں ہو۔ جدوں تیری اماں نوں اللہ نے اتھاں لے کے جاونا اے۔ تیری بھین نوں اللہ لے جاوے تے اورا نہ آوے۔ نہیں، تیرے پورے خاندان نوں لے جاوے، تینوں لے جاوے، تیری عمر اے قبراں دے ڈیزائن ویکھن والی۔ ہن توں وگ جا، چنڈ چھڈ دے ساڈی، میری زندگی چ وی سکھ آون دے۔ ہن کر لئی۔ تیری جیہڑی آئی نا ماسی میرو، او گئی بکھے جوئیے نال۔ اج تائیں نہ ہٹی، تیری ماں مگروں عیداں چا کے جاندی اے۔ لکھ لعنت پیراں تائیں۔ او پھٹے منہ، او خاندان تیرا وا، تیری سکی بتریاں آندیاں نیں، پُڑی جانی اے۔ میری کدوں اے؟ اللہ دا ناں ای، چپ کر جاؤ۔ اوئے کوڑ کوڑ توں گھڑیاں دا پانی سک ویندا۔ اوئے۔ آئے ویندی پئی۔ بس۔ اوئے گلو دا بچیا، ادھر آ، ادھر آ۔ آدی ماں نوں اگاں پچھاں کدے گھل دے رشتہ داراں لے، یا اینوں گھروں باہر کڈھ دے، نہیں تے مینوں شام توں پہلے طلاق دے، میں 1 منٹ نہیں اس گھر وچ رہ سکدی۔ او توں وی نا۔ کینوں آکھیا؟ ماں نوں؟ ہاں، ہاں، کینوں آکھیا؟ اوئے آ لیو، اوئے، اوئے جا لیو، اوئے چھڑا گلی، اوئے گلی چھڑا مار۔ مریندی نہ میری ماں، تینوں تاں میں آکھیا، اوئے ایہدے نال پنگے نہ لایا کر۔ او میں تاں جدوں آپ جھلینا، او جدوں میں آپ جھلینا میری ماں، تے توں کیوں نہ جھلے؟ توں تے میری ماں نال، ایمان دی اللہ دی قسم ہے، کمال۔ جنی کو تیری اوقات ہے نا، اونا کو کم کریا کر، بڈھی کھپچر۔ میں تو ٹھل گئی، نہیں تاں میں تیرے ورگیاں نوں ہکا لت لگا کے پراں بھجا کے، اوئے آ لیو اوئے، اوئے آ لیو اوئے، اوئے آ لیو اوئے۔ کدے میں انہاں نوہاں چوں نہیں ہیگی۔ میں اماں، میں تینوں نہیں چھڈا سکدا۔ ہن دس، ہن دس، ہن گلو پھدی گئی اے، اللہ دی قسم پھدی گئی اے۔ اے گلو، اینوں پھد گوتی چوں، پھد گوتی چوں۔ اے گلو، گوتی چوں پھد۔ ڈاڈھا وگ دتی کھڑی۔ اوئے آ لیو اوئے، اوئے گاڑی اوئے۔ او چھڈو تاں سہی۔ تینوں میں آندی ہوندی آں، جان مرید نہ آویں۔ تینوں میں آندی آں۔ اوئے اماں، شالا توں ٹرک ہیٹھ آویں۔ او تینوں آہندا پیا وگ ونج توں بس۔ سا میرے گھر تاں نہ بھلی ہوویں گی ہور نوہاں تے۔ میں تینوں راتوں رات دانے چبا دیاں۔ اے دانے نہ چبا، میں تیرے جوگی ہاں؟ ایہہ بنیا ہویا گھر میرے ولیاں دے ہتھاں دا۔ تسی جاؤ، get out, I say you shut up. نو مما جی، آپ ایسا نہیں کر سکتے کیونکہ ہم رائل برادری کے ہیں۔ آہا، صدقے مما جی۔ اچھا، تے ایہہ بڈھڑ دا راز اے جیہڑا ہن اوپن ہو رہیا اے۔ ایندا مطلب اے بھئی توں ولیاں دا پتر تاں بالکل نہ ہویا، توں تاں رائل برادری چوں آیا۔ اج تاں مینوں ماں آہدی اے توں حرام دا اے، حرام دا اے۔ حرام دیا، نیول، نیول، نیول۔ اوئے ہاں لیو، اوئے میں مر جاواں، آ ہن نیول کیہی بلا آئی کھڑوتی اے؟ ایہہ کوئی تیری ماں نواں یار لبھی کھلی اے؟ ماں، ایہہ نیول کون اے؟ کوئی نواں تاں میرا پھپھڑ نہیں بنائی کھلی؟ آئی نو۔ وے پترا، اینوں پتہ ای نہیں میں کے آکھ گئی آں۔ ایہہ جنگل دی بلا اے۔ ساری زندگی ماواں دیاں ترکے ہوئے انڈیاں تے گزارا کیتا تے اتھے آ گئی بندیاں۔ بالکل۔ اللہ بخشا، تینوں اندر میں تاں ڈکی کھڑا، پہلی 2 کلے جیہڑی زمین اے تیری، اوہ مینوں دیونی اے کہ نہیں؟ اوہی 2 کلے میرے کول زمین اے، تے میں ڈیڑھ پیڑ کتھوں کرساں؟ میری لا گل کھل کے سن، میرے کول بدمعاش بڑا وڈا ای۔ جی ہاں جی چودھری صاحب، میں تاں آرے پھیردا نا، چپ کر کے بھوئیں دے چا چودھری صاحب نوں۔ چودھری صاحب، تینوں اللہ دا ناں ای، ایہہ 2 کلے میرے کول زمین اے، ایہہ تے میرے کول رہن دے۔ میرے لا گل سن، ایہہ 2 کلے میرے ناں لوا چا، اگے وی جیہڑے توں کھاندا پیا میرے کولوں، توں ہن وی کھاندا رویں۔ اچھا۔ ہاں۔ ہن ایں کر، ہاں۔ میرے نال عدالت چل، اچھا۔ تے بھوئیں میرے ناں لوا۔ ٹھیک۔ ٹر اگے لگ۔ اور دور آ بدمعاشا۔ ایہہ کتے اوتھے نیویں اچی کرن لگے نا، دابت دے وچ پستول کڈھ کے نا، ایہدی وکھی چ ٹھوک دیویں۔ ٹھیک اے نا؟ میں آہنا جیویں تیرا آرڈر۔ جلدی چل، کے سندا ای کوئی گل۔ کسے گندی نسل دا پھردا، ایویں پنگے لیندا۔ او جٹا! جی کراں۔ پورا آویں نا۔ بہہ جا، بہہ جا۔ مریدا، ایتھے بہہ۔ او کجھ نہیں ہوندا۔ ویہندی پئی ایں میرا حال کی ہویا پیا۔ ایہہ کٹا شٹا کتھوں لگیا؟ کی گل اے؟ کی ہویا؟ آ چپ ای نے چغل جہان دی، جھوٹھ بھائی ڈوگ۔ او گلی چ مینوں ٹکریا، میرے دوالے ہو گیا تے ایویں پھردا دکھانے وکھی پاوندا۔ اگے تیرے پتر نے میرے پتر دی انگل اتے بلیڈ ماریا اے۔ اگے شکر اے او کٹی نہیں، ایسوں بچ گیا اے۔ اور میں کہیا بچ تاں گیا اے۔ یقین جان، اس تاں مینوں گھبرا لیا۔ میں تاں آکھیا سچ آیا، توں سر لایا۔ تے ایہہ کدوں دا واقعہ اے؟ تھوڑی دیر پہلے تاں اوہدی بڈھی میرے کول اٹھ کے گئی اے سیویاں دے کے مینوں۔ ایہہ تقریباً 1.5 گھنٹے دا پہلے واقعہ ای۔ تے اوہنے تے مینوں کوئی نہیں دسیا ہیگا کہ چوپی دی تے جگے دی لڑائی ہوئی اے تے نالے میرے پتر دی انگل کٹی گئی اے۔ بیگم جی، اوئے انگل کٹیجی کوئی نہیں۔ او چوپی نیول دے منہ والا دا جے کٹیج جاندی تے مڑ کی بنیا؟ او کدے چیر شیر آیا سو، مینوں لگدا او سور کدے باہر گلیاں بھجا پھردا سی انہاں دا پتر۔ تے چوپی اجے گھرے کوئی نہیں وڑیا ہونا۔ میری سہیلی نوں پتہ کوئی نہیں ہونا۔ تے ہن رولا کس چیز دا اے؟ رولا ساڈے 10 کلیاں بھوئیں دا اے۔ میں تینوں پیا آہنا بھگیاڑی کتے دے نا، ہٹ ہٹ تے مینوں پوندا وکھی، ہٹ ہٹ تے مینوں پوندا وکھی۔ اخیری سور نوں میں دھکا دتا، نالے چ ڈگیا۔ میں سر لے آیا۔ او اسے طرح اوتھے چبلی تے کھلوتا ہا۔ مینوں نہیں پتہ او کیہڑے کچھے گیا۔ تے ہن مینوں ایہہ دس کہ توں میرے توں کی چاہنا ایں تے ہن کرنا کی چاہنا ایں؟ میں تینوں ایہہ آہنا بھئی آدی سہیلی نوں آکھ بھئی خدا دا ناں ای، آدے سائیں نوں آکھ، میرے سائیں توں بڑا وے۔ او میرا سائیں تے نکی جیہی لڑائی ہو جاوے تے چار تے گھرے نہیں وڑدا۔ او ایڈا ڈروکڑ اے تے ڈردا اے۔ چلو چنگا، ہن آئے گی نا میرے گھر اپنے برتن لین، تے میں اوہنوں بڑے پیار نال بٹھا کے تے سمجھاواں گی۔ مڑ ایں کر، بھجی جا فریج چ روح افزا چا لیا تے ہک گلاس بنا کے پوا، میرے دل دے اتے لوڑھے پئی جاندے، لوڑھے۔ روح افزا تے ختم ہو گیا، جیہڑا کو ماسا کو ہے سی، او میں بنا کے دوپہری پی گئی۔ بنا بنا تے ڈچی آ تے دمبے دی طرح پھلی آ، میں سکدا جانا کانے دی طرح۔ او سیویاں پئیاں ہوئیاں نیں، جا کے مچھ لے۔ ہاں، سیویاں پئیاں ہوئیاں نیں، او وی دیگچے دے وچ جگال مجال جیہا پیا ہونا باقاعدہ۔ جگال مجگال نہیں اے، میری سہیلی لے کے آئی، ہالے تک میں ہتھ تک نہیں لایا سیویاں۔ اے سیویاں کیہڑی سہیلی لے کے آ گئی تیرے اللہ؟ اے اوہی سہیلی لے کے آ گئی اے میرے اللہ، چوپی دی سوانی۔ کل نوں میں باندر نچاساں تے توں وی نچاسیں۔ ہاں۔ میں نہیں سیویاں کھاندا۔ اے پاک نال چوپی دی شرارت اے۔ اوہنے وی زہر پا تے گھلی ہونی اے بھئی جگے ہوری کھاون تے مر جاون تے میرے پتر دا بدلہ پورا ہووے۔ میں وچ دو چمچیاں لا کے بیٹھی ہوئی آں، میں تے ہالے تک کوئی نہیں مری۔ تینوں زہر کھان دی اثر نہیں کردا، او ہتھی آ۔ لکھ لعنت اے کنجرا۔ بس ایسے کام تے رہی کرا، میں تیرا کسے گوٹے نال وڈھ دینا۔ نہ۔ میں تیری ایہہ زبان ہی وڈھ دینی، نہ ایہہ زبان ہووے گی، نہ توں بولے گا۔ ہاں، بھلا ہووے تیرا مائی، جیہڑی زبان ہی کوئی نہیں، زبان تاں مینوں لگی ہوئی ہے۔ تیری ستی پئی ہووے تے زبان چلدی رہندی۔ تینوں چوپی نے صحیح کٹیا ہے۔ میں ہن چوپی دے نال آں، میں آپ رل کے اوہدے نال تینوں کٹاں گی، جیویں دیاں تیریاں حرکتاں نیں۔ تے میں گھر ہی چھڈ جانا، میں لتر ضرور کھانے نیں ایتھے۔ چل دفع ہو جا فیر۔ نک دے اُتے میں آپ ماراں گی۔ ویہندی وے بھیڈ دی اکھی والی۔ نہ کریں، پیراں وجدی اے۔ آہو۔ ایہہ ٹھڈا وی ہن آؤنا ہا، ایہہ ہن آؤنا ٹھڈا وی۔ اے چندا۔ او کی ہے؟ باہر نکل، باہر نکل ایتھے۔ اک منٹ، کپڑے چینج کر رہی ہاں۔ کر، جلدی کر۔ ہاں، کی ہے؟ کی مسئلہ ہے؟ میری سن گل، اپنا بال کدے ہے؟ باہر کھیڈن گیا ہے۔ اوندی انگل کنی کو کٹیجی ہے؟ انگل تاں وڈھیجی کوئی نہیں، او تاں ہن روٹی کھا کے تے باہر کھیڈن گیا ہے۔ توں مڑ ویکھی نہیں اوندی انگل۔ آج شکر کر جگا میرے کول بڑا بچیا ہے۔ مینوں بالاں دسیا ہے بھئی جگے دے پتر تیرے پتر دی انگل وڈھی ہے، اج جگا نکل گیا میرے ہتھوں۔ توں مینوں ایہہ دس، توں تاں نہیں اوہدے گئی؟ میں تاں ہن اپنی سہیلی نوں سیویاں دے کے آئی ہاں۔ اودوں نہ ہٹیں، نہ ہٹیں اودوں۔ تے نالے آ شرٹ، تینوں میں اگے ہزار وار روکیا، پشاور زلمی والی کٹ نہ پائی کر۔ تے کی ہو گیا، گھر ہی کھڑی ہاں۔ ہن میری سن لا گل۔ ہاں۔ ہن بال دی انگل والی گل گئی ہے نکل۔ نکل۔ ہن کھالے والی گل انٹر ہو گئی ہے، میں جگے کول بدلہ لینا ہی لینا ہے۔ کی مطلب کھالے والی؟ مینوں اوہنے کھالے دے وچ دھکا دتا ہے۔ تے توں بدتمیزی کیتی، اوہنے تے دھکا دتا نا؟ میں اوہدے نال نہیں بدتمیزی کیتی بیگم، نہیں کیتی۔ توں اندر جا، جا اندر۔ توں کتھے چلا ایں؟ میں اج کدائیں وی جاواں، توں مینوں نہیں روکنا۔ اندر جا۔ او تیری تے لڑائی بندی نہیں اوہدے نال۔ کیویں نہیں بندی؟ توں بدتمیزی کیتی، اوہنے دھکا دتا، بس کم برابر ہو گیا۔ میں آہندا پیا توں اندر جا، توں وی پیچھے آ میرے کولوں۔ جگیا، تینوں اج میں نہیں چھڈدا۔ آ بٹیریا۔ ہاں جی چوہدری صاحب۔ فرد تے گئی ہے نکل 2 کلیاں دی۔ اچھا۔ تے ہن آپاں چلنے آں سدھا جگے منے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ جگے نال ساڈے نال چل کے اک بندہ ہور لے تے چل کے میں گواہی دینی ولے۔ چلو جی، آپ دساں۔ کی ہویا؟ اندر پئیاں آئیاں سیویاں، ہیں؟ ساریاں کھاندیاں آئیاں، دو کو چمچیاں اڑیاں پئیاں آئیاں کولی وچ۔ تے ہن توں کیویں کھادیاں؟ توں تاں کیا ہے؟ اینوں کی ہو گیا؟ کوئی سپرے لڑ گئی اماں؟ کارپیٹ وچ کچرا ہو گیا۔ اماں دا گھر پہلے ہوندے آ، بس بھائی آ جیہڑے ہوندے نا رکشے لاہور دے وچ، تے او اتاں پل تے چڑھدے آ، تے او ایویں کردے ہوندے آ۔ اوئے آرام تاں کر دادی، کڈائیں دندل پاؤندی اے، کوئی گل تاں کر، اراں میرے لے تاں ویکھ۔ میرا دردی رہی ہے کوئی نہیں، میں کیوں ویکھاں؟ نہیں، اراں ویکھ اماں، کی ہویا ای، ایسی جو آئے؟ وے پتر جگا۔ ہاں۔ میں اج گھر بار چھوڑ آئی۔ کیوں؟ گلو نوں 32 دھاراں بخشنیاں نے، ہاں۔ متھے لگے تے بخش دیساں۔ ہاں۔ اس توں بعد میری نونہہ جو ای مینوں ماریا۔ ترٹی ہوئی منجی تے سٹ کے، اُتے کوڈیاں دے کے، آئے مینوں ہورے پہلے سو، آئے پنج کم وچ مینوں سٹیاں سو مکاں۔ اوئے ہوئے ہوئے۔ میں ہور کے کراں، روواں نہ تاں اونوں وی مریندی اے شودے نوں۔ او شودا ساتھ چن لیا، میں تہاڈا ساتھ چن لیا، میں آکھیا بھئی نہیں، تے اوندی ڈب کھڑبی دی اے جرات، منہ چٹا، پیر کالے، او ایں لگدا جیویں ٹیوب تے پنچر لگیا کھڑوتا ہے۔ او تینوں کیوں ماریا ہے؟ تیرے پوترے چ کوئی نہیں اگ ہے۔ دو مارے بادشاہ تے، میں ویکھساں تیرے نال کیویں لڑدی۔ او بس کر اوئے، ایہہ وی دادی وی بڑی شیطان ہے۔ آ جگیا۔ ہاں جی، چوہدری صاحب۔ میں آیا تیرے منے۔ آرام نال۔ چپ کر کے بہہ جاؤ نا، ہووے اتھوں وی خاطر کرا کے جاندی ہووے، جگے دے منہ نوں چپ کر کے بیٹھی۔ چلو، بھلا ہووے تیرا، چوہدری صاحب آئے کول۔ ہاں جی، چوہدری صاحب۔ اوئے، اج توں نہ آ گیا جگیا۔ اتھے بہہ جا۔ ہاں۔ پتہ گل یار، میں کھڑا تیرے نال گل کر، بھرجائی بیٹھی۔ یار، تیری دھی بہن ہے، اللہ۔ او صحیح کہندا پیا، جنا چوہدری دا وزن ہے، او نہ ہووے کہ منجی ٹٹ جائے۔ چوہدری صاحب، تسی حکم کرو جناب۔ اوئے، حکم نہیں ہے، اک چھوٹی جہی گل ہے، بس اک بیان لونا تیرے کولوں۔ کدائیں سہانی طلاق تاں نہیں دیوں ہے، جیہڑا میرا بیان لؤں ہے؟ او نہیں یار، بس 2 کلے زمین دین، اوندا بیان لاونا ہے۔ پچھاں جاویں یار، پچھاں جاویں۔ اوئے، ہتھ اپنا گریوان توں پراں رکھ، میرے گھر چ کھلوتا ہے۔ تینوں پتہ چوہدری گل جے توں میری سہیلی دا نہ ہوندا بندہ۔ مینوں ہور دس۔ اوئے، ہویا کی ہے؟ تینوں میں کہنی پئی آں میں بڈھیاں کہ منہ نال گل کر، توں کیوں فیر زبان چلا رہیا؟ 1 منٹ، توں ایتھے کھڑا۔ میری گل سن لو، میں بڈھیاں تے ہتھ بالکل نہیں چاندا، مینوں عمر نہ مکن۔ بڈھیاں چاہن والیاں ہوندیاں۔ ایدھر۔ میری گل تو سن لو۔ تیری گل میں آ جگیا۔ ایتھے۔ ہاں۔ اوئے، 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 ایتھے کتے جڑی کھڑی آ تے فوجی ماری جانی، اینوں مار۔ اینوں مار نہیں، اینوں۔ مینوں مار رہی۔ آئے، ہن ٹکانے دی لڑائی پاس ہے۔ آئے، میرے پیو دی وی توبہ۔ ہائے۔ دور ہٹ کے۔